آپس دے اندر بھائی لڑے نے کٹھے بہ کے کھانا نہیں کھا سکتے، باپ تے بیٹے دی نہیں بندی کٹھے بہ کے کھانا نہیں کھا سکتے۔ اللہ اللہ جتھے جتھے کوئی بیٹھا ہے اوتھے اوتھے کھانا مل رہا ہے، سارے اپنے اپنے مقام تے کھانا کھا رہے ہیں۔ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے، فرمایا فاجتمعوا علی طعامکم، فرمایا سارے دے سارے کھانے تے اکٹھے ہو جاؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ کو بند کر دیں، سادہ کر دیں آواز۔ ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑائی ذکر و وظائف تجلیات نظر و نیاز اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات اقدس و مقدس دے اوپر خاص درود و سلام امام الانبیاء حبیب خدا منبع رشد و ہدا ساقی کعبہ قوسین او ادنا جناب محمد الرسول اللہ علیہ تحیت و تسلیم دی ذات گرامی تے بے شمار لا تعداد انگنت درود و سلام حضرات نبی مکرم علیہ السلام دی بعثت تو قبل پوری دنیا دے لوگ بالعموم اور اہل عرب بالخصوص اختلاف انتشار اور فساد دے شکار سن، آپس دے اندر گروہ بندیاں، قبائل دا آپس دے اندر قتل و غارت، چھوٹی چھوٹی بات تے تلوار نکل جانی اور پھر
برس ہا برس یہ لڑائیاں جاری رہنیاں، اس عالم دے اندر میرے اور تواڈے پیر و مرشد علیہ الصلوۃ والسلام جہان والیاں واسطے رحمت بن کے آئے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے لوگوں اتفاق کو اتحاد دا درس دیتا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے آن دا سب تو عظیم مقصد اور عظیم الشان کارنامہ، آواز تھوڑی کٹ کرو، کہ مختلف شہرانوں قبیلیاں مختلف زباناں اور طبیعتاں رکھن والے ایک کلمے دے اوپر اکٹھا کرنا اور ٹی والا والیوم جرام کٹ کرو، بیس والا تھوڑا کھولو۔ لوگوں پیار، محبت، الفت، یگانت اور اتحاد کے اوپر قائم کرنا، پختہ کرنا میرے اور تواڈے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا عظیم کارنامہ ہے۔ حضرات، ان سارے محبوب علیہ الصلوۃ والسلام نے ایک لڑی دے اندر پرو دیتا اور میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اعلان فرما رہے نے، فرمایا یقتل بعضکم، ایک پوائنٹ کھول دے اتھے وا سیٹ مین پوائنٹ، یقتل بعضکم بعضا ویأکل شدیدکم ضعیفکم حتی جاء اللہ بالاسلام فألف به بینکم جمعکم علیہ وَيَجْعَلَكُمْ عَلَيْهِ إِخْوَانًا۔ میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا، تسی آپس دے اندر ایک دوسرے نو قتل کر رہے سو، طاقتور کمزور نو کھا رہا سی، دبا رہا سی، ایتھوں تک کہ اسلام نے آ کے برابری دا نظام دیتا۔ ایدے ذریعے اللہ پاک نے لوگاں دے دلان دے اندر محبت نو پیدا فرمایا، لوگاں نو اکٹھیاں فرمایا، لوگاں نو آپس دے اندر پائی پائی بنا دیتا۔ لیکن میرے معزز سامعین، اج بھی
جیڑا شخص باہم مل جل کے پیار محبت دے نال رہندا او اسلام دی آمد دا مقصد سمجھ گیا، اور جیڑا بندہ آپس دے اندر اتفاق و اتحاد نال نہیں رہندا انہیں اسلام دا مقصد نہیں سمجھیا، اسلام دی روح نو نہیں سمجھیا۔ اور جیڑا بندہ اتفاق و اتحاد دے نال زندگی گزاردا او حقیقی مسلمان ہے، انہیں اسلام دے مقصد نو سمجھیا، اسلام دے متعلق جڑے نکات نے انہاں نو سمجھیا۔ آؤ ذرا غور کر دے جاؤ، جڑا بندہ فتور فساد اور اختلاف پیدا کردہ معاشرے دے اندر معاشرے دے اتحاد نو پارا پارا کردہ ہے، انہیں اسلام اور نبی مکرم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے مقصد نو نہیں سمجھیا، وگرنہ مسلمان دا حق ایوے کلمہ پڑھن تو بعد او دی اپنی زندگی بھی، او دی اپنی زبان بھی، او دے اپنے ہاتھ بھی، او دے اپنے پیر بھی اتفاق و اتحاد دا درس دین۔ یہی درس میرے پیارے پیغمبر علیہ السلام نے دیتا ہے۔ فسادی آدمی، انتشاری آدمی، اختلاف پسند آدمی شرارتی شخص ہے، اور او معاشرے واسطے انتہائی خطرناک آدمی ہے۔ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایسے شخص نو پسند نہیں فرمایا، اور رب العالمین نے بھی ایسے شخص نو پسند نہیں فرمایا۔ میرے معزز سامعین، انفرادی طور تے، قومی طور تے، محلے دی سطح تے جس انداز نال بھی جڑا بندہ انتشار پوندا ہے او نہ اللہ نو پسند ہے نہ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو پسند ہے۔ آؤ نہ ذرا غور کر دے جاؤ، آج ہر بندہ انتشار دے اندر برپا ہے، ہر فرد تو لے کے ہر کرد وچوں لے کے ایوان صدر تک اختلاف انتشار فساد دا بگاڑ ہے۔ ہر بندہ لڑائی جھگڑے تے تلیا ہویا ہے، ہر بندہ جھگڑے تے تلیا ہویا ہے۔ میرے معزز سامعین، ساڈی سیاست اور ساڈے مذہبی لوگ بھی گروہ بندیاں دے اندر، تعصب دے اندر، اختلاف دے عالم دے اندر اپنے ایام گزار رہے ہیں، اور ہر بندہ دوسرے بندے نو مسلمان سمجھنتے مسلمان سمجھنتے تسلیم نہیں کر رہا۔ اللہ اللہ، سارے مسلمان ایک قبلہ کی طرف نماز پڑھنے والے، سارے ایک کلمہ پڑھنے والے، سارے ایک قرآن تے ایمان لے آنے والے، سارے دے سارے میرے پیغمبر علیہ السلام تے ایمان لے آنے والے۔ اللہ اللہ، لیکن میرے معزز سامعین، اس کے باوجود اختلاف کیوں، اس کے باوجود انتشار کیوں، اس کے باوجود فساد کیوں؟ اللہ اللہ، مل جل کے رہنا میرے پیارے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے سبق دیتا ہے یارو ایک قبلے دی طرف نماز پڑھنے والے سبق ایک قبلہ اے دے رہا ہے اتفاق و اتحاد نال زندگی گزارو با جماعت نماز سبق دے رہی ہے اتفاق و اتحاد نال زندگی گزارو او یارو روزہ سحری افطاری روزہ رکھن والے ایک ٹائم تے روزہ رکھ رہے ہیں ایک ٹائم تے روزہ جناب افطار کر رہے ہیں اے بھی درس دے رہے اتفاق و اتحاد دا آؤ نظر حج نو دیکھ لو حج بھی اے ہوئی درس دے رہی ہے کہ کائنات دے لوگوں سارے دے سارے لوگ امیر ہون تد بھی غریب ہون تد بھی ضعیف ہون تد بھی اے جناب طاقتوار ہون تد بھی سارے دے سارے ایک لباس دے اندر ایک لباس دے اندر ایک چادر دے اندر اللہ اللہ حج بھی سبق دے رہی ہے کائنات والے اتفاق و اتحاد پیار محبت الفت نال زندگی گزار دے جاؤ اللہ اللہ میرے معزز سامعین اتفاق و اتحاد دا درس میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دیتا ہے حج ایسا موقع ہے میرے محبوب علیہ السلام نے اللہ دی زبانی اعلان فرمایا ہے کائنات دے لوگوں حج دا موقع بھی امن دا موقع ہے جڑا بندہ حج دے دوران فساد کردا ہے لڑائی کردا ہے فسق و فجور کردا ہے قرآن اعلان کر رہا فلا رفث ولا فسوق ولا جدال فی الحج فرمایا جڑا بندہ حج دے دوران اپنے امن نو ہتھوں گوا دیندا ہے یعنی لڑائی کردا ہے فساد کردا ہے فرمایا او دا حج ضائع ہو گیا حج ضائع ہو گیا اے اسلام درس دے رہا اسلام اللہ اللہ اور اج دیکھ لو نا اج دنیا دار تے دنیا دار دین دار لوگاں دا اے حال ہو چکیا ہے اس قدر جذباتی ہو چکے نے اس قدر خانداناں دے اندر اپنے خاندان دے اندر رنجشاں نے حسب و نسب تے جھگڑے نے ذاتیات تے جھگڑے نے اللہ اللہ خود نمائی نفس پرستی پسندی تے جناب غلبہ ہو رہا ہے یہ بات اس قدر عروج پکڑ چکی ہے اللہ اللہ کے مذہبی لوگ نمازاں پڑھنے والے تہجداں پڑھنے والے اللہ نو یاد کرنے والے اس معاملے دے اندر غرق ہو چکے نے ہر بندہ ایک دوسرے دا گربان پکن دے در پے وے لڑائی جھگڑے فساد واسطے بہانے تلاش کر رہے ہیں چھوٹی چھوٹی باتاں تے جناب اختلاف شدید شدت اختیار کر جاندا ہے اور دلاں دے اندر قدورتا دلاں دے اندر حسد دلاں دے اندر بغض دلاں دے اندر کینہ چھوٹا جہا دل تے منا دے حساب نال کینہ پریا ہویا اس دل میں چیزاں نال دبا دیتا گیا ہے اللہ اللہ جوڑ توڑ دی سیاست اے جناب دنیا داری دے اندر اور مذہبی جماعتاں دے اندر سیاسی جماعتاں دے اندر اللہ اللہ او دے خلاف کی جڑ او دے خلاف کی جڑ او دے خلاف باتاں او دے خلاف باتاں اللہ اللہ لیکن اسلام تے امن واسطے آیا ہے اللہ تے امن دی دعوت دے رہا ہے واللہ یدعو ارادہ السلام
دی دعوت دے رہا ہے، امن وال اللہ بلا رہا ہے۔ اللہ اور جڑے لوگ ایسیاں حرکتاں کردے نے، جڑے لوگ ایسے افعال کردے نے، او الف اسلام دے الف نو نہیں جاندے تے دین دی دال نو نہیں جاندے۔ اللہ اللہ میرے معزز سامعین، اللہ پاک نے آرڈر فرمایا ہے، اللہ پاک قرآن دے اندر اعلان کر رہا ہے، آپس دے اندر اتفاق کو اتحاد نو قائم کر لو، پائی پائی بن جاؤ، باہم پائی چارہ قائم کر لو۔ اور قرآن نے عمدہ مثالہ پیش کیتی ہمیں، تسی بھی مثالہ پیش کرو۔ اور انہاں لوگاں دیاں فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ انہاں لوگاں دیاں مثالاں جدوں میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ پاک آئے، اللہ پاک نے بھائی چارہ قائم فرما دیتا ہے، اور انصار لوگاں نے مہاجر لوگاں دی اینی قدر کیتی، اینی عزت کیتی۔ اللہ کس وجہ تو؟ صرف کلمے دی وجہ تو۔ اے ساڈے مسلمان بھائی نے اللہ اللہ اور سیدنا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ دا جس صحابی نال میرے محبوب نے بھائی چارہ قائم فرمایا، اللہ صحابی دیاں دو بیویاں نے فرمان لگے عبد الرحمن میں دویں بیویاں پیش کر دینا، جنہوں پسند کرے گا میں طلاق دے دیاں گا، عدت تو بعد نکاح کر لوی۔ اللہ ایسا بھائی چارہ میرے پیارے پیغمبر جناب محمد، یارو او بھی تے مسلمان سن آئے، اونا بھی تے کلمہ پیارے پیغمبر دا پڑھے آئے، اونا بھی ایک کلمہ پڑھے آئے، اونا بھی ایک قبلے دی طرف نمازاں پڑھی آئے، اونا نے ایک قرآن تے عمل کیتا ہے، لیکن اونا دے اندر تے میرے تیرے دے اندر زمین و آسمان دا فرق کیوں؟ کلمہ میں بھی پڑھنا ہے، کلمہ تو بھی پڑھنا ہے، ایک قبلے دی طرف نماز تو بھی پڑھنا میں بھی پڑھنا ہے، ایک قرآن منن دا تیرا بھی دعویٰ میرا بھی دعویٰ، لیکن اتفاق کیوں نہیں، اتحاد کیوں نہیں، پیار کیوں نہیں، الفت کیوں نہیں، محبت کیوں نہیں، اختلاف کیوں نہیں؟ آؤ نا میرا رب اعلان کر رہا ہے، فرمایا انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ اللہ فرما رہے ہیں انما المؤمنون اخوہ، اور سارے دے سارے مومن آپس دے اندر پائی پائی نے، کون نے؟ پائی پائی نے، آپس دے اندر پائی پائی نے، فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ وَاتَّقُوا اللَّهَ، فرمایا آپس دے اندر صلہ رحمی کرو، آپس دے اندر سلو کر لو، فرمایا اللہ کو ڈر جاؤ تاکہ تواڈے اوپر رحم کیتا جائے، تاکہ تواڈے اوپر رحمت نازل ہو۔ اللہ اللہ آؤ نا میرے معزز سامعین، سیدنا سعد رضی اللہ تعالی
رضی اللہ تعالی عنہ دے بیٹے سیدنا بلال رحمت اللہ علیہ، سیدنا سعد دے بیٹے نے سیدنا بلال، بہت بڑے خطیب محدث تے فقیہ نے قرآن دی اس آیت دی تشریح دے اندر ایدی توضیح دے اندر بیان کر دینے، جڑا بندہ اپنے دوسرے مسلمان بھائی نو اپنا بھائی نہیں سمجھدا ہے، اپنے مسلمان مومن نو اپنا بھائی نہیں سمجھدا ہے، اپنے دل دے اندر او دے بارے نفرت رکھدا ہے، کدورت رکھدا ہے، کینہ رکھدا ہے، آپ فرماندے نے وہ اپنے ایمان دی فکر کرے، کی کرے؟ اپنے ایمان دی فکر کرے۔ اللہ اللہ بلکہ فرمایا بندہ مومن ہی نہیں جڑا ایک مومن دے متعلق اپنے دل دے اندر کدورت رکھدا ہے، کینہ رکھدا ہے۔ اللہ اللہ اس واسطے میرے معزز سامعین اپنے دل نو بالکل صاف تے پاک کرنا ہے۔ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے، صحابہ کرام بھی تشریف فرمانے۔ ایک آن والا آیا ہے، ایک کون؟ سیدنا انس رضی اللہ تعالی عنہ نے۔ اے جناب آن والے نے میرے محبوب نے فرمایا ادھر ایک بندہ آن والا ہے، وہ بندہ جنتی ہے۔ اللہ اللہ، وہ میرے آقا کول نہیں آیا، سیدھا ٹر گیا ہے۔ ایک صحابی نے دا پیچھا کیتا ہے، پیچھے جا کے تے جناب 3 راتاں دے کور رہا، کنیاں راتاں؟ 3 راتاں دے کور رہا ہے۔ ادھے امال افعال ویندا رہا ہے، دے امال افعال کیسے نے؟ اللہ اللہ، 3 راتاں جناب رہا تے چپ کر کے واپس آ گیا ہے۔ ایسے ابھی پوچھ دے یار 3 دن میرا مہمان رہا ہے، میرے اندر کی ویکھن آیا سا، دس تے صحیح نہ آندا یار جی میں رات میں گزارنا وا اوویں تو گزارنا ہے، لیکن پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے تینو جنتی کیا ہے، میں او عمل ویکھن آیا شاہ، او کیڑا عمل تو کرنا جس بنیاد تے محبوب علیہ السلام نے تینو جنتی کیا ہے؟ اللہ اللہ، لیکن میں ویکھیا رات تہجد تو بھی پڑھی میں بھی پڑھی، فرمایا رات ایویں گزر گئی، نمازات عام طور تے تو بھی پڑھنا میں بھی پڑھنا ہے، لیکن خاص عمل مینوں نظر نہیں آیا ہے۔ اس ابھی کہہ لگا یار او عمل کیے، او عمل نظر آن والا ہی نہیں، او دا تعلق دل نال ہے۔ رات نو جدوں میں سونا، رات نو اور رات نو پروپیگنڈے کرنے والے اپنے مسلمان بھراواں دے خلاف اے ہمدا میں رات نو جدوں سونا وا اپنے دل نو میں بالکل صاف کر کے سونا، کی کر کے؟ بالکل پاک کر کے۔ کسی اپنے مسلمان بھائی دے متعلق، کسی رشتہ دار دے متعلق میرے دل دے اندر کوئی کدورت نہیں، کوئی کینہ نہیں، کوئی بغض نہیں، میں اپنے دل نو بالکل ہر مسلمان دے متعلق صاف کر کے سونا۔
بہت بڑا عمل ہے، بہت بڑا عمل ہے۔ فرمایا ہو سکتا ہے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اس بنیاد تے مینوں جنتی قرار دیتا ہوئے۔ اللہ اللہ آؤ نا میرے معزز سامعین، اتفاق و اتحاد پیار تے محبت دے بہت زیادہ فائدے جے، وگرنہ ہر پاسے نقصان ہی نقصان ہے، ہر پاسے خسارہ ہی خسارہ ہے۔ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، فرمایا المؤمن الذی یخالط الناس ویصبر علی اذاهم اعظم اجرا من المؤمن الذی لا یخالط الناس ولا یصبر علی اذاهم وفي رواية خير من المسلم الذي لا يخالط الناس ولا يصبر على آذاهم۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا، ترجمے تے غور کرنا، ترجمے تے فرمایا او بندہ مومن ہے جڑا مل جل کے لوگاں دے اندر رہندا ہے، اپنے رشتے داراں دے اندر رہندا ہے، انہاں دیاں تکلیفاں تے انہاں دیاں باتاں تے صبر کردا ہے۔ اللہ اللہ ایک پاسے اے بندہ ہے تے فرمایا دوسرا وہ بندہ ہے جڑا مل جل کے رشتے داراں دے اندر نہیں رہندا، الگ تھلگ رہندا ہے، رشتے داراں دیاں تکلیفاں تے مصیبتاں تو بھی بچ کے رہندا ہے۔ فرمایا اس بندے نالوں پہلا بندہ افضل ہے۔ پہلا بندہ کون ہے؟ گل سمجھ آئی ہے کہ رشتے داراں دے اندر رہ کے، خانداناں دے اندر رہ کے، محلے داراں دے اندر رہ کے فرمایا اونا دیاں تکلیفاں مصیبتاں زمیشاں سہ کے صبر کردہ ہے۔ فرمایا اے بندہ افضل ہے جڑا بندہ بالکل خاندان تو الگ تھلگ رہ رہے۔ آسان ترجمہ کر دیا ہے، اور جڑا آندا میرا مرنا جینا تواڈے واسطے میرے واسطے بند ہے، ختم ہو گیا۔ محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا تکلیفیں لینے والا تے صبر کرنے والا او بندہ افضل ہے الگ تھلگ رہنا لو۔ اللہ اللہ اور میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دوسری روایت مسلم دی فرمایا خیر من المسلم الذی لا یخالط الناس ولا یصبر علی آذاهم۔ فرمایا جڑا بندہ مل جل کے رہندا ہے، تکلیفاں تے صبر کردا ہے تے الگ تھلگ رہن نالوں بہتر ہے، الگ تھلگ رہن نالوں بندہ بہتر ہے، افضل ہے۔ اللہ اللہ اور صحیح مسلم دی روایت ہے، میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسا بندہ تکلیفاں لین والا سہن والا ہے جڑے رشتے داراں دے نشانے دے اوپر ہیں۔ فرمایا کہ اس بندے دے نال اللہ پاک دے فرشتیاں دی مدد رہندی ہے، کیونکہ اتحاد دا دائی ہے۔ اے پیار تے محبت رہن، پیار تے محبت تے الفت دے نال رہن والا اے دا سین یار تو مینوں دھکے مار میں تیرے نال پیار ہی کرنا ہے۔ کیوں جی؟ ہاں ہن تے اسی لڑ پینے جناب، میں گیا مینوں چاہ ہی نہیں پوچھی، مینوں پانی نہیں پوچھیا، مینوں انعام چنگی تھا تے پایا نہیں، تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا یہ آندا میرے نال سلوک چنگا نہیں کیتا میں ہن جانا نہیں۔
تے سلوک چنگا نہ ہوئے تے بندہ اگوں رحم دلی نال پیار محبت اتفاق و اتحاد نال رہے، اینو آندے جے صلہ رحمی۔ ایدہ دوسرا نام کی ہے صلہ رحمی۔ جے تو عدلے دا بدلہ چاہے اوتے عدلے دا بدلہ ہو گیا ہے، اینو صلہ رحمی نہیں کہندے، اینو اتفاق و اتحاد پیار محبت الفت نہیں کہندے۔ ایدہ ذہن ہے کہ یار رشتہ داراں دے اندر خاندان دے اندر نکھیڑا نہیں ہونا چاہیے، اتفاق و اتحاد نال رہنا چاہیے۔ اینو لوگ اینو خاندان والے تدکار دینے، اینو مندہ بول دینے، اینو گالا کر دینے، لیکن خاندان دے اندر انتشار پوندا ہے، انتشار نہیں پوندا ہے، خاندان دے اندر پیار محبت الفت رکھ دائے۔ اللہ اللہ آؤ نا میرے معزز سامعین، مل جل کے رہن والا بندہ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کامل مومن کون ہے؟ کون ہے؟ کامل مومن ہے، حقیقی مومن ہے جڑا اپنی زندگی عذاب دے اندر پا کے تکلیفاں تے ازمائشاں دے اندر پا کے فرمایا خاندان نالوں ٹوٹدا نہیں، برادری نالوں ٹوٹدا نہیں۔ میرے پیارے محبوب نے فرمایا ترل المؤمنین فی تراحمہم واللہ وتوادہم وتعاطفہم کمثل الجسد اذا اشتكى عضو تداعى له سائر الجسد بالسهر والحمى۔ صحیح بخاری دی روایت ہے، میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے اے بندہ کامیاب، ایدی زندگی کامیاب ہے جڑا اتفاق و اتحاد نال رہندا ہے، پیار نال رہندا ہے، الفت نال رہندا ہے، اور پورے اپنے گھر نو برادری نو خاندان نو رشتہ داراں نو جوڑ کے رکھدا ہے۔ او دی وجہ تو انتشار نہیں پیندا ہے، او دی وجہ تو جناب برادری دے اندر بگاڑ نہیں پیندا ہے، او دے کوئی لفظ بولن نال برادری دے اندر لڑائی جھگڑا نہیں پیندا ہے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا ہے اے بندہ کامل مومن ہے۔ کون ہے؟ کامل کامل مومن ہے۔ اللہ اللہ ایک اور حدیث سن لو، میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے المؤمن للمؤمن کالبنیان یشد بعضہ بعضا۔ یہ بھی صحیح بخاری دی روایت ہے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا ہے مومن مومن واسطے امارت کیے، امارت امارت یعنی امارت دی منند مومن مومن اللہ اللہ تے باز حصہ باز نو مضبوط کردا ہے۔ اللہ اللہ میرے یارو مکان جڑا خوبصورت ہونا ہے، جتنا بڑا انسان بنتا نا یار مکان محل کوٹھی بڑی خوبصورت بنائی ہے، اے محل جڑا نا چار پاویاں تے کھڑا ہے، چار ستوناں تے کھڑا ہے، چار دیواراں تے کھڑا ہے، اگر ایک دیوار نکل جائے سلامت رہ سکتا نہیں رہ سکتا۔ میرے محبوب علیہ السلام نے خاندان رشتہ دار فرمایا انہوں ایک محل دی مانند فرمایا ہے، ایک محل دی مانند نے، ایک عمارت دی مانند نے فرمایا ایک دوسرے نو مضبوط کر دینے۔ اللہ اللہ اور رشتہ دار مسلمان مومن کامل مومن جیڑا آپ تے
کے سٹران گے تے او دی خواہش ہے کہ یار جنہیں میں سٹران گا جنہیں میں مضبوط ہاں میرے باقی رشتہ دار بھی مضبوط ہو جان. اے اتفاق و اتحاد دعا کرو اللہ پیدا فرمائے. ٹلی ٹلی آندے ہو یا اللہ ساڈے اختلاف انتشار لڑائیاں جھگڑے حسد بغض کینہ ریاکاری نو ختم کر دے. اللہ پیار تے محبت عطا فرما. اللہ اللہ آؤ ذرا غور کر دے جاؤ میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے فرمایا کائنات دے لوگوں اتفاق و اتحاد دے نال رہندا ہے بڑا ہی فائدہ ہے. اللہ پاک خیر دے دروازے کھول دیندا ہے. اللہ اپنی رحمتاں دے دروازے کھول دیندا ہے. اللہ اللہ یار آج ہر بندہ محنت کردا ہے ہر بندہ مزدوری کردا ہے ہر بندہ جناب کا سب کو کر رہا ہے محنت مزدوریاں کر رہا ہے لیکن بندا کچھ نہیں. اس دے باوجود رو رہا ہے. اللہ وجہ کی اختلاف وجہ کی انتشار وجہ کی دلان دے اندر کدورتا ہے. اللہ اللہ ایک آن والا صحابی آیا ہے کہنے لگا پیارے پیغمبر جی کھانا کھانے آئے رج کے کھانے آئے لیکن سیر ہندے نہیں رج دے نہیں کھا بھی لینا دو دو چار چار روٹیاں کھا جانے لیکن سیر نہیں ہوندے. میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا فَلَعَلَّكَ تَأْكُلُونَ مُتَفَرِّقِينَ قَالُوا نَعَمْ قَالَ فَاجْتَمِعُوا عَلَىٰ طَعَامِكُمْ فَاذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَيْهِ يُبَارَكَ لَكُمْ فِيهِ. میرے محبوب علیہ السلام نے فرمایا کہ کھانا کٹھے بے کے کھاندے ہو کہ وکھرے وکھرے الگ الگ اللہ اللہ کئیاں کران دے اندر آپس دے اندر بھائی لڑے نے کٹھے بے کے کھانا نہیں کھا سکدے باپ تے بیٹے دی نہیں بندی کٹھے بے کے کھانا نہیں کھا سکدے. اللہ اللہ جتھے جتھے کوئی بیٹھا ہے اوتھے اوتھے کھانا مل رہا ہے سارے اپنے اپنے مقام تے کھانا کھا رہے ہیں. میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا فَاجْتَمِعُوا عَلَىٰ طَعَامِكُمْ فرمایا سارے دے سارے کھانے تے اکٹھے ہو جاؤ. کی کرو ہاں کٹھے ہو کے کھانا کھایا کرو اللہ دا نام لے کے کھانا کھایا کرو. یبارک لکم فی اللہ پاک دیا رحمتاں برکتاں نازل ہو جان گیا ہے. اللہ اللہ کھانا کٹھے کھان نال پیار بھی بڑھے گا محبتاں بھی بڑھن گیا اتفاق و اتحاد بھی بڑھے گا. اللہ اللہ میرے معزز سامعین کٹھے بہ کے کھانا کھایا کرو. ان لڑائیاں نے تباہیاں مچا دیتی ہے انتشار مچا دیتا ہے. اور یار جتھے لڑائی ہے جتھے نفرت ہے جتھے جھگڑا ہے اللہ پاک تو برکتاں ہی اٹھا لیندا ہے اللہ پاک رحمتاں ہی اٹھا لیندا ہے. اللہ اللہ میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دیکھو لڑائی دیاں بے برکتیاں
کتنی نے میرے آقا نکلے لوگوں نو دسن واسطے کہ رات مینو اللہ نے لیلۃ القدر عطا کر دیتی ہے۔ میرے آقا جا رہے نے رستے دے اندر دو بندے جھگڑ پے، دو بندے جھگڑ پہ آپس دے اندر انہاں دیاں آوازاں بلند ہو گئی ہیں، ایک دوسرے نو مندہ بولن لگ پئے۔ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں دے دھیانے لگ گئے، انہاں نو چھڑان لگ پئے، سمجھان لگ پئے تے میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے دل و دماغ وچوں اللہ پاک نے لیلۃ القدر دا علم ہی اٹھا لیا۔ لڑائی جھگڑے اندر بے برکتی کی ہے، بے برکتیاں نے، تباہیاں نے، بربادیاں نے، انسان خاندانوں دے خاندان برباد ہو جاندے نے۔ اللہ اللہ اس واسطے میرے دوستوں، میرے یاروں، میریاں بہناں تے بیٹیاں اور میریاں ماواں میں گزارش کرانگا، جے لڑائی ہے وے دل دے اندر کسے دے بارے کوئی ایسا معاملہ ہے وے اینو ختم کر دیو، اے سب کچھ ایتھے رہ جانا ہے اور نال جانا تے نیک عمل جانا ہے۔ کی جانا؟ نیک عمل جانا ہے۔ تے جے تو اچھی زندگی گزار گیا تیری اس اچھی زندگی دا تذکرہ خاندان دے اندر بھی ہوئے گا، رشتہ داراں دے اندر بھی ہوئے گا، محلے داراں دے اندر بھی ہوئے گا، لوگوں دے اندر بھی ہوئے گا۔ جدوں بھی یاد کرن گے اچھے الفاظ نال، اچھے الفاظ نال یاد کرن گے۔ اللہ اللہ یارو اختلاف، انتشار، ضد تے اڑیل پن جیڑا اے تباہیاں اتار دیندا ہے۔ اللہ اللہ میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے، میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے ایک صحابی نو اعلان فرمایا ہے، فرمایا الا اخبرکم بافضل من درجات الصیام والصلاۃ والصدقۃ، قالوا بلا، قال اصلاح ذات البین۔ یارو انسان وہ اپنی طبیعت ایسی بنا لینی چاہیے، اڑیل مزاج نہیں ہونا چاہیے، ضد بازی والا نہیں ہونا چاہیے۔ خاندان دے اندر کوئی بھی ایسی بات ہوئے، کوئی بھی ایسا معاملہ بن جائے، ادھر تک آئے تے تیرے خاندان والے اندر تیرے رشتہ داراں دا معاملہ ایسا ہونا چاہیے، انہاں دا جناب تیرے بارے اس نے زن ایسا ہے، اے تے شخصیتی نو پرابلم ہے، اے شخصیتی نو پرابلم ہے۔ انہیں کدی زد بازی ہٹ حرامی کدی کیتی نہیں۔ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، میرے سے ابا میں تمہیں ایک ایسا عمل نہ دسا ہے، ایسے عمل دی خبر نہ دیواں جیڑی روزے نہ لو، نماز نہ لو، صدقہ خیرات نہ لو، فرمایا درجے دے اندر افضل ہوئے۔ کدے نہ لو؟ نماز نہ لو، روزے نہ لو، فرمایا کہ افضل ہوئے، صدقے نہ لو افضل ہوئے۔ تے صحابہ کہنے لگے اللہ دے رسول کیوں نہیں؟ فرمایا کہ باہم صلح رکھنا، باہم باہم سمجھ دیو، آپس دے اندر
सुलह रखना, प्यार रखना, उल्फत रखना है, इत्तेफाक इत्तेहाद रखना है। फरमाया कि जेड़ा बंदा इत्तेफाक इत्तेहाद रखदा है, प्यार मुहब्बत रखदा है, लड़ाई नहीं करता, इख्तिलाफ नहीं पांदा, इंतशार नहीं पांदा, मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया है रोजे नालों अफजल, नमाज नालों अफजल, सदका खैरात करन नालों अफजल अमल है। दुआ करो अल्लाह सानू ये अमल अपनाने दी तौफीक अता फरमाए। हुण नहीं नमाजा छड़ दियो, रोजे छड़ दियो, इसे पासे लग जाओ। फरमाया एक चीज मेरे महबूब ने दसी, मिसाल दी है कि बाहम रहना, सुनो करना, ये इतना बड़ा अमल है, इतना बड़ा वसफ है। अल्लाह अल्लाह, आओ मेरे प्यारे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है, फरमाया आना ज़ईमुन बैतन फी रबसिल जन्नत लिमन तरकल मराय वलौ काना मुहिक्कन। मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया है जेड़ा बंदा इस बात का अज़म कर लवे वो हक दे ऊपर है, इस दे बावजूद उन्हें लड़ाई करनी, हाँ लड़ाई करनी, झगड़ा करना, फसाद करना नहीं। फरमाया उन्हें इत्तेफाक इत्तेहाद नाल रहना है। मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने ऐसे बंदे को जमानत दी है। फरमाया जेड़ा बंदा बिल्कुल हक ते रहिंदिया होया है, उन्होंने हक नहीं मिलिया, वो लड़दा नहीं, झगड़दा नहीं, फसाद नहीं पांदा, लड़ाई नहीं करदा। मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मैं उस बंदे का ज़माना, मैं जन्नत के अंदर उन्हें खूबसूरत महल लेके देंगा। सुभान अल्लाह, ढिली आई है क्यों भी जन्नत ही महल है तो दिल करदा है। हौली हौली कई सिर मारते हैं, मोड़ सारिਆਂ का दिल करदा। फिर अज नीयत कर लो अपने दिलों की करना, की करना साफ करना। रात नूं बिस बल्कि इत्थे ही कर दिओ ते, लेकिन जड़ा वो सिहाबी दा अमल है कि हर रोज रात नूं सौन लगे अपने दिल नूं साफ करना, दिल नूं झाड़ू फेरना। जड़ा भी किसी दे बारे कोई हसद, बुगज, कीना, रियाकारी है उन्होंने खत्म कर देना। और यार कुछ भी नहीं, ए कुछ भी नहीं, अपनी जिंदगी सा और तेरे दिल दे अंदर किसी रिश्तेदार दे बारे, बरादरी दे बारे, किसी सक्के भरा दे बारे इन्नियां को कदूरतां भर के तू सौ गया, प्रोपोगंडा करके रात नूं सौ गया, सुबह ये नाल इहदी आई दी तई फेरनी है। तो जे रात नूं रूह ही निकल गई, हाँ जे रात में रब ने अपने कोल बुला लिया, दस की बनेगा। और अगे ही अमल साडे पल्ले नहीं है, अगे ही असीं अमल पूरे पूरे करने हैं। जे इस मामले के अंदर पकड़े गए तो फिर जान छुटनी नहीं। इस वास्ते मेरे मुअज़्ज़ज़ सामीन इत्तेफाक, इत्तेहाद, प्यार, मुहब्बत, उल्फत इनू अपना माटो बना लो। मत्थे दियां त्योड़ियां खत्म कर दियो। जदों भी कोई बुलाए तो मुस्करा के बोलो, कोई सलाम लवे मुस्करा के सलाम लो। और लोग तेरियां मशालां दे यार बंदा बड़ा अजीम सी, जदों भी उन्होंने बुलाया हस के बोलदा। कई बंदे हों जी हर टाइम वट्टे वट्टे रहिंदे ने, जिन्होंने मोड़ी तबीयत सड़े जदों बुलाओ औखा ही बोलना। ऐसी तबीयत नूं मेरे महबूब ने अच्छा नहीं जानिया। फरमाया खुश मिजाज, नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम बड़े खुश मिजाज सन।
ہن ٹائم نہیں تو میں دسدا ایک خوش مزاجی نبی پاک صلی اللہ علیہ وسلم کٹھے بہ کے نا صحابہ کرام کھجوراں کھا رہے سی تے سارے بہ کے نا وہ ڈھیری جڑی گٹلیاں دی سی نا وہ سیدنا علی دے اگے رکھی گئے جدو مک گئی اٹھن لگے اور فرمایا علی ساریاں کھجوراں ہی کھا گئے ہیں اللہ اس طرح کا مذاق سی میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام ایک عورت آئی کہنے لگی حضور مینوں اونٹ دیو آپ نے فرمایا تینوں اونٹ نہیں دینا اونٹ دا بچہ دیاں گے بات حقیقی سی جہاں اونٹ ہے وہی تو کسی کا بچہ ہے کہ نہیں وہ آخے میں اونٹ ہی لینا آپ نے فرمایا تینوں اونٹ دا بچہ دیاں گے فرمایا نہیں حضور میں نہیں لینا میں اونٹ لینا فرمایا اونٹنی دا بچہ ہی دیاں گے تو اس واسطے حقیقی مزاج نبی مکرم صلی اللہ علیہ وسلم خوش دلی اپنے شاگرداں دے نال اپنے ساتھیوں دے نال حقیقی کرتے سن مجازی نہیں جویں دی ساڈی ہن چل رہی ہے اللہ کو دعا ہے کہ اللہ پاک سانو خوش طبع والی زندگی گزارن دی اتفاق و اتحاد والی زندگی پیار و محبت والی زندگی گزارن دی اللہ توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.